گنبد خضرا اس واسطے بڑھیا نور الدین زنگی نے کہ ایک طبقے نے فاروق اعظم اور صدیق اکبر نو اندروں کڈنا چاہیا. سنو گل میری بڑی پکی گل کر رہے ہیں. آج بھی حرم شریف جو جگہ بڑی موجود ہے وہ نشان لگے ہیں. حضور نے نور الدین زنگی نو فرمایا کہ ابو بکر تے عمر نو کچھ بندے کڈنا چاہنے نہیں تے نمازی بن کے تھے بیٹھے نہیں, بڑے عابد تے نیک بنے نہیں تے انہاں نو کڈ تے اے انہاں دے میرے دوستاں دے پیراں تک پہنچ گئے, اندر اندر زمین کھڑ گئے. اس نے دعوت کی تھی, سارے مدینے والے آئے, پوچھیا زنگی نے کہ اور کوئی بندہ رہ گیا. انہاں کہا جی دو بڑے عابد تے زاہد ہیں جڑے آنن جی اسی مسجد نہ چھوڑ سکنے ہیں. دلے چاکو لگا کہ میں انہاں زاہداں واسطے تے آیا انہاں نمازیاں واسطے تے میں آیا. الذین هم یراؤون جڑے ریاکاری نال نماز پڑھنے پے اتے اور تے تلے اور. بادشاہ خود دروازے سے کھلوتا, حضور نے شکلاں دسیاں انہاں دیاں اے نہیں دوئے. نور الدین آیا جس لئے تے تکیا تے فرمایا کہ اچھا تسی بھی بہ جاؤ, تسی کی کر رہے ہو مسجد ہے؟ جناب اسی عبادت کرتے ہیں. کتھے بہندے ہو تسی؟ او کھانے تو بعد لے گئے. اے جناب اتھے مسلے چاہے تے تلے غارہ بڑی ہیں. اتھے تک پہنچ گئے, انہوں نے پھر مطلب سزا دیتی تے سارا گل کیس پوچھی تے اس تو بعد روضہ بنایا, سیسا پلائی دیوار, تلے بھی کٹورا بنایا, اتھے بھی پکا. اس دے اندر ایک دیوار وڈی بنائی, سیسا پلائی دیوار, اس دے اندر حضور دا حجرہ شریف ہے. اس دے اندر اس حجرہ شریف دے اندر 3 قبران حضور علیہ السلام دی, اور اس تو بعد صدیق اکبر دی, اور اس تو بعد حضرت فاروق اعظم دی.